رب ذوالجلال نے فرمایا قل انما اعظکم بواحدۃ ان تقوموا مثنى وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ میرے وال ویکھو بین یدی عذاب شدید۔ رب ذوالجلال نے فرمایا توجہ دے نال پاویں دو چار بیٹھے ہو، میں بھی تواڈے واسطے جمعہ پڑھا رہا، تانوں دو چار نوں ہی سمجھا رہا نا، کسے نوری مخلوق دے سامنے تے نہیں بیان کر رہا۔ تسی بیٹھے ہو میرے واسطے، تسی سارا کچھ ہی ہو میرے چاچے ماشاءاللہ بھرا، اینی محبت نال تسی بیٹھے ہو، دین دیاں گلاں نہیں تو ہن تھک بھی جائے تو تساں میرے ہل ہی ویکھنا، میں تانوں تھلے نہیں ویکھن دینا۔ ذرا توجہ فرمانا۔ میرے پروردگار عالم نے فرمایا قل انما اعظکم بواحدۃ ان تقوموا مثنى وفرادا۔ رب ذوالجلال فرماندے نے سونیا کملی والیا، سونیا محبوبہ اعلان کر کے کہہ دیو انہاں نوں کہو کہ اے مکے والو، اے قریشیو، اے کافرو، اے یہودیو، عیسائیو، میں تانوں باز کرن واسطے آیا ہاں، نصیحت کرن واسطے آیا ہاں، میں تانوں اللہ کولوں ڈران واسطے آیا ہاں، اللہ دے عذاباں کولوں بچان واسطے آیا ہاں۔ کی گل تانوں اے گل چنگی نہیں لگدی؟ اگر تانوں اے گل چنگی نہیں لگدی پھر رب ذوالجلال نے فرمایا اے سونیا انہاں نوں چیلنج کر دیو، تہاڈا واز کرنا بھی انہاں نوں چنگا نہیں لگدا تے انہاں نوں چیلنج کر دیو، تسی سارے دے سارے نکراں دے وچ لگ کے تے سوچنا شروع کر دیو، غور و فکر کرنا شروع کر دیو، سر دے نال سر جوڑ لو۔ فرمایا ان تقوموا للہ مثنی وفرادا، تسی دو دو کر کے جوڑے جوڑے بن کے تے ایک ایک کر کے نکراں چ لگ کے سوچو، غور و فکر کرو، کوئی ایک عیب بیان کرو، کوئی ایک غلطی بیان کرو، کوئی ایک خرابی بیان کرو، کوئی ایک عیب بیان کرو، کوئی ایک نقص بیان کرو، کوئی ایک نقطہ بیان کرو۔ رب ذوالجلال فرماندے نے ان تقوموا مثنى وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ۔ آؤ نا سونے بیرو پیارے دوستو، احترام نہ دلائق بزرگو، مفسرین نے لکھیا جدوں اے آیت نازل ہوئی آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد، منہ مٹھا کر لو صلی اللہ علیہ وسلم، مکے والیاں دے سامنے جا کے آندے نے اے مکے والو تسی مینوں جان دیو؟ مکے والے آندے نے ہاں اسی جاننے ہاں۔ فرمایا میرے والد محترم نو تسی جان دیو؟ آندے نے تواڈے والد نو بھی جاننے ہاں۔ آمینہ دلال نے فرمایا میری والدہ نو بھی تسی جان دیو؟ آندے نے ہاں تواڈی والدہ نو بھی جاننے ہاں۔ آمینہ دلال نے فرمایا میں تواڈے اندر شب و روز گزارے نے، تواڈے نال مجلساں اٹینڈ کیتیاں نے، تواڈے نال میں سفر کیتے نے، تواڈے نال میں بکریاں چرائیاں نے، تواڈے نال میں تجارت کیتی ہے، تواڈے نال میں 40 سال دا عرصہ گزاریا ہے، تسی مینوں میرے اندر کوئی عیب تے بیان کرو، میرے اندر کوئی غلطی تے بیان کرو تے اے سارے پتہ کیاں دے نے ما جربناک الا صدقا،
اے سارے آندے نے اسی تانوں صادق الامین پایا ہے، تسی امانتاں دے اندر خیانت نہیں کردے، تسی وعدہ خلافیاں نہیں کردے۔ آؤ نا سونے ویرو پیارے دوستو، احترام نہ دے لائق بزرگوں، حق اوے جنوں دشمن بھی بیان کرے، جنوں دشمن بھی منے، جندہ اقرار دشمن بھی کرے، شان اوے جنوں دشمن بیان کرے، عظمت اوے جنوں دشمن بیان کرے، صداقت اوے جنوں بیگانے بیان کرن۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں ہن تواڈے سامنے بیان کر رہا، تسی بھی سارے مسلمان ہو، میں بھی مسلمان ہوں، مسلماناں دا علاقہ ہے، مسلماناں دا ملک ہے، تے مسجد عثمانیہ مسلماناں دی ہے نت کلاں چ، اسی سارے مسلمان ہاں، پیندے وچ بیٹھ کے سونے نبی دا ذکر کر رہے ہیں، سونے نبی دی تعریف کر رہے ہیں۔ ایتھوں تا گل نہیں، گل اگلی ہے جڑی میں تانوں سنانی ہے، اے گل نہیں سنانی، اگلی گل ذرا توجہ دے نال سنو۔ ہن ایک کافراں دا مجمع ہے اور ملک بھی کافراں دا ہے، جڑا نبی دی عظمت بیان کردا ہے وہ بھی کافر ہے، نبی دی جڑا شان بیان کردا ہے وہ بھی کافر ہے، اور سارا مجمع پورے دا پورا 110% کافر نے۔ محترم بھائیو، نبی صلی اللہ علیہ وسلم دی عظمت بیان کردے نے، حق کیے الحق ما شہدت بہ الاعداء، جندہ اقرار دشمن بھی کرے، جندہ اقرار غیر مسلم بھی کرن، جندہ اقرار بیگانے بھی کرن، حق اونوں آندے نے، سچ اونوں آندے نے، عظمت اونوں آندے نے۔ ذرا توجہ فرمانا، بخاری شریف دے اندر حدیث ہے، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار شیما دے ویر بدر منیر جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ذرا توجہ فرمانا، ایک حدیث ہی بیان کرنی ہے، پورے جمعے لمبا چوڑا خطبہ نہیں، اے حدیث اور دنال سن لینا، بخاری دی حدیث ہے، آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم یکم محرم الحرام نو خط لکھ دینے، سن 7 ہجری نو خط لکھ دینے، جننے بھی کافر ممالک نے، جننے بھی غیر مذہب ممالک نے، اونا دے بادشاہاں نو خط لکھے۔ ذرا توجہ فرمانا، اونا خطاں دے اندر ایک نجاشی نو بھی خط لکھیا، ہرکل نو بھی خط لکھیا، جڑا رومی بادشاہ ہے، حضرت دہیہ قلبی سارے کو رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ شاہ ہرکل دے کول ایک خط بھیجیا، آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر طریقے دے نال کافراں نو دعوت دیندے نے کہ اے کافرو، کسے طریقے تسی جہنم کولو بچ جاؤ تے جنت دے رستے تے آ جاؤ، ان دے نالوں بڑا قیمتی سودا کوئی نہیں، ہر انداز نال دعوت دیتی ہے، میں قربان جاواں۔ آمینہ دلال بڑی محبت کردے نے انسانیت دے نال، بڑا پیار کردے نے انسانیت دے نال، کونے کونے تے دین اسلام دا چرچا ہو رہا ہے، پوری دنیا تے اسلام دی دعوت دیتی جا رہی ہے، کلمے دی دعوت دیتی جا رہی ہے، ماڑے تو ماڑے بندے نو بھی توحید دی دعوت دیتی گئی ہے، تگڑے بندے نو بھی توحید دی دعوت دیتی گئی ہے، وقت دے بادشاہ نو بھی توحید دی دعوت دیتی گئی ہے۔ آمینہ دلال دا اے سپاہی حضرت دہیہ قلبی خط لے کے جدوں شاہ ہرقل دے کول پہنچیا، رومی بادشاہ دے سامنے پہنچیا تے انج کر کے سامنے خط پیش کیتا ہے تے بادشاہ کہن لگیا، اے خط کیندا ہے؟ تے حضرت دہیہ قلبی فرماندے نے، اے خط محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہے۔ جدوں رومی بادشاہ نے رسول دا نام سنیا تے ایک واری گھبرایا، کہن لگیا، اے نا تے میں پہلے بھی بڑا سنیا ہے، ایندا سنیا بڑا چرچا ہے، ایندا بڑا روب تے بڑا
دبدبا ہے، اندیاں بڑیاں عظمتاں تے شاناں نے۔ کہن لگیا خط انہاں تک میں پڑھاں گا نہیں، خط نوں ایک طرف رکھ دیتا۔ کہن لگیا ایندا کوئی قریبی تعلق والا جن نے خط بھیجیا ہے، ایندا قریبی تعلق والا مینوں مل جائے، اون دے نال میں ایندی سیرت دے چند سوال کراں، میں اون دے کولوں ایندی زندگی دے متعلق چند سوال کراں تے اونے اپنے حواریاں نو اپنے سپاہیاں نو روم دی سلطنت تے بھیج دیتا ہے کہ تسی جاؤ روم دے اندر چکر لگاؤ، کوئی قریبی مل جائے گا، کوئی قافلہ آیا ہوئے گا عرب دی سرزمین تو، اونا دے اندر کوئی نہ کوئی بندہ تے تعلق والا ہوئے گا، کوئی نہ کوئی تے قریبی ہوئے گا۔ آؤ نہ سونے ویرو پیارے دوستو، احترام نہ دے لائق بزرگو، ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ حلے مسلمان نہیں ہویا، مکے دا بہت بڑا چودھری، مکے دا بہت بڑا سردار، تجارتی قافلہ لے کے مکے چو روم دی سلطنت تے گیا ہے، روم دی سرزمین تے گیا ہے۔ جدوں رومی سپاہیاں نے ویکھیا کہ اے عرب چو قافلہ آیا ہے، انہاں نے جا کے ابو سفیان دے نال گل کیتی، سردار جی انج انج ساڈے بادشاہ کول خط آیا ہے تے ساڈے بادشاہ دی خواہش ہے او تانوں ملنا چاہندا ہے، او آندا ہے نبی دا کوئی قریبی تعلق والا ہوئے، میں اونوں چند سوال کرنا چاہنا وا۔ آؤ نا ذرا توجہ فرمانا، حق ہوئے جنوں غیر مسلم بھی بیان کرے، حق ہوئے جن دا اقرار دشمن بھی کرے، ابو سفیان ہے تے نبی دا دشمن ہے۔ ذرا توجہ فرمانا، جدوں ہرکل بادشاہ دے سامنے پہنچے ابو سفیان کہن لگیا میں کیا کہ اج اگر میں نبی دی تعریف کر دیتے، نبی دی میں شان بیان کر دیتے، نبی دی صداقت دا چرچا کر دیتا تے اے بھی متاثر ہو جائے گا، اے بھی مسلمان ہو جائے گا، اے بھی کلمہ پڑھ لوے گا، ایس وجہ تو میں جھوٹ بولاں گا۔ پھر انہیں سوچیا کہ اگر میں جھوٹ بولیا تے اے جڑی میرے پیچھے سب لگی ہے قریشیاں دی، اے قریشی سارے کہن گے ایڈا بڑا سردار ہے ساڈا ابو سفیان تے جھوٹ بولدا ہے، اے بھی جھوٹ بولدا ہے۔ کہن لگیا میں ایس ڈر تو کیا اج ابو سفیان سچ بولے گا۔ شاہ ہرکل نے پوچھیا کہ اے ابو سفیان تو بھی مکے وچوں آیا، تو نبی دا رشتہ دار ہے، مینوں اے تے دس تو اینی زندگی نبی دے نال گزاری ہے، او تواڈے بچیاں دی طرح ہے جن نے اے خط بھیجیا ہے، میں تیرے کولوں 10 سوال کرنے نے، تو جھوٹ نہیں بولنا، سدھی سدھی گل کرنی ہے، سچی سچی گل کرنی ہے۔ اگر تو جھوٹ بولے گا تے جڑے تیرے پیچھے تیرے منن والے نے اے قریشی بول کے دسن گے کہ تو جھوٹ بول رہے ہیں، سچ میرے نال گل کرنی ہے۔ او ہرکل بادشاہ کہن لگیا سب تو پہلی گل تے اے وے کیف فیکم نسبہ، سب تو پہلا سوال کیف فیکم نسبہ، اے سردار ابو سفیان میرے سامنے اے بیان کر کہ اس نبی دا نسب کیسا ہے، اس نبی دا نسب کیسا ہے، خاندان کیسا ہے، اس نبی دا قبیلہ کیسا ہے۔ تے سردار ابو سفیان بول کے آندا ہے فینا کم ہوا فینا کم نسب، اے ہرکل بادشاہ ان دا خاندان بڑا اونچا ہے، ان دا قبیلہ بڑی شان والا ہے، ان دا خاندان بڑا اونچا ہے۔ رب دا قرآن گواہیاں دے رہا ہے، اللہ نے فرمایا اللہ اصطفی آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ رب ذوالجلال نے فرمایا اسی سونے دے خاندان نو چنیا تے اچا بنایا، سونے نبی دے قبیلے نو چنیا پھر اچا قبیلہ بنایا، سونے نبی دے شہر مکے نو چنیا پھر سارے شہراں تو اچا بنا دیتا ہے، سونے نبی دے شہر مدینے نو چنیا پھر سارے شہراں تو اچا بنا دیتا ہے۔ آؤ نا سونے ویرو، رب ذوالجلال نے فرمایا سونے نبی دی جڑی برادری ہے انہوں
ساریاں برادریاں تو آلہ بنا دیتا ہے، خاندان نو سارے خانداناں تو آلہ بنا دیتا ہے، سارے قبیلیاں دے وچوں سونے نبی دا قریش قبیلہ چنیا، انہوں سارے تو اچا بنا دیتا ہے۔ آؤ نا ذرا توجہ فرمانا، میں قربان جاواں، جیڑی چیز بھی نبی دے نال جڑ جاندی ہے وہی اچھی بن جاندی ہے، وہی جہان دے اندر عظمت والی بن جاندی ہے۔ ابو بکر نال ملیا صدیق بن گیا، فاروق عمر ملیا تے فاروق بن گیا، عثمان ملیا تے ذوالنورین بن گیا، سیدنا علی ملے نے تے حیدر کرار بن گئے۔ جڑا بھی سونے نبی دے نال ملے اچا بن گیا۔ سردار ابو سفیان آندا ہے کہ اے شاہ ہرقل، اے روم دے بادشاہ، سچی گل اے وے کہ اوندا نسب بڑا اچا ہے، اوندا خاندان بڑا اچا ہے، تے اونے کہا اے سچائی دی دلیل ہے۔ بادشاہ کہن لگیا اے سچائی دی دلیل ہے کہ اوندا خاندان بڑا اچا ہے، نبی کسے عام خاندان چوں نہیں آ سکدا بلکہ پکیزہ خاندان چوں آندا ہے، اچے خاندان چوں آندا ہے۔ دیکھو 110% مجمع جڑا کافراں دا سارے کافر نے، جڑا شان بیان کر رہا کہ جندے کو سوال ہو رہا ہے وہ بھی ہلے تک کافر ہے، مسلمان نہیں ہویا۔ ابو سفیان جدوں مکہ فتح ہویا نا ادوں مسلمان ہوئے نے، ہلے تک مسلمان ہے۔ 7 ہجری دی گل ہے تے شان بیان کیتی ہو رہی ہے سونے نبی دی۔ حق ہوے جنوں غیر مسلم بھی جندہ اقرار کرے، شان عظمت تعریف ہوئے جندی دشمن بھی عظمت بیان کرے۔ ذرا توجہ فرمانا، میں جس بات کو بیان کرنا چاہ رہا ہوں، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، ساری کائنات دے سردار، شیمہ دے ویر بدر منیر، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سپاہی حضرت دہیہ قلبی فرماندے نے۔ دوسرا سوال ہرقل دے بادشاہ نے کیتا، اے سردار ابو سفیان مینوں اے تے دس کہ اون دے خاندان اندر پہلے بھی کسی نے نبوت دا دعویٰ کیتا ہے؟ سردار ابو سفیان کہن لگا نہیں نہیں، پہلے کسی نے نبوت دا دعویٰ نہیں کیتا، یہ پہلا ہی آیا ہے جن نے کہا کہ میں اللہ دا نبی ہاں، اللہ دا رسول ہاں۔ تے بادشاہ کہن لگا یہ بھی سچائی دی دلیل ہے، یہ بھی سچائی دی دلیل ہے، اگر کسی نے نبوت دا دعویٰ کیتا پہلے ہوئے کہ وہ ناکام ہو گیا ہوئے تے انہیں آکھیا چلو میں بھی نبوت دا دعویٰ کر لینا، ہو سکتا ہے میں کامیاب ہو جاواں۔ وہ بادشاہ کہن لگیا ان دا مطلب ہے یہ بھی سچائی دی دلیل ہے، سچا نبی ہے، ان دے اندر کوئی شک نہیں کہ پہلے نبوت دا دعویٰ کسے نہیں کیتا، ان دے خاندان دے اندر پہلا شخص جن نے نبوت دا دعویٰ کیتا۔ تیسرے نمبر تے سردار ابو سفیان تو اونا سوال کیتا، اے سردار جی تسی اے تے دسو اونا دے خاندان اندر پہلے بھی کوئی بادشاہ گزریا ہے؟ کہن لگے کوئی بادشاہ نہیں گزریا۔ سردار ابو سفیان کہن لگے کوئی بادشاہ نہیں گزریا، اے پہلا ہی ہے جڑا آندا ہے کہ میں رہبر بن کے آیا، میں رہنما بن کے آیا، میں اللہ دا نبی بن کے آیا، تے سارے اوندے مرید نے، او ساریاں دا پیر ہے، اے پہلا ہی ہے۔ تے سردار دے سامنے ہرقل بادشاہ کہن لگیا ان دے اندر بھی سچائی دی دلیل ہے، کیونکہ کئیاں نو بادشاہ دا بڑا مذاق ہوندا ہے، آندے نے ساڈے خاندان اندر فلامی بادشاہ سی، اونوں بادشاہ بنن دا بڑا شوق سی، اس وجہ تو شاید اینوں بھی بادشاہی دا مزہ آندا ہوئے، اے بھی کہندا ہوئے کہ میں بادشاہ بن جاواں۔ کہن لگے اے بھی سچائی دی دلیل ہے کہ پہلے کوئی بادشاہ نہیں اس خاندان دے اندر گزریا۔ چوتھے نمبر تے سردار ابو سفیان تو کہن لگیا کہ اے سردار جی اے تے دسو جڑے ان دے منن والے نے او تگڑے نے کہ ماڑے نے، ان دے منن والے جڑے نے او امیر نے کہ غریب نے؟ تے سردار ابو سفیان کہن لگیا
جڑے ایندے منن والے نے او ماڑے نے، او سارے دے سارے غریب نے۔ حضرت بلال جیسے نے، حضرت صہیب رومی جیسے نے، سیدہ سمیہ جیسے نے، سیدنا خبیب جیسے نے، او سارے دے سارے ماڑے نے۔ تے نال ہی سردار ابو سفیان آندا ہے تے ماڑے نے، مالی لحاظ نال ہے تے ماڑے نے، پر دل دے بڑے تگڑے نے۔ جدوں بھی کوئی اینو کسے چیز دی ضرورت ہوندی ہے وہ اپنی جاناں وار دیندے نے، جان دی بھی پرواہ نہیں کردے، ہے تے ماڑے نے پر دل دے بڑے مضبوط نے، دل دے بڑے تگڑے نے۔ اللہ نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فعلم ما فی قلوبہم فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وأصابہم فتحا قریبا۔ رب ذوالجلال فرماندے نے میں انہاں دے دلاں نوں ویکھیا، سونے نبی دے جڑے مرید نے انہاں دے دلاں نوں ویکھیا، اے دل دے بڑے تگڑے نے، انہاں دے دل بڑے مضبوط نے، انہاں دے دل بڑے روشن نے۔ پاویں کوئی رنگ دا کالا ہے پر اندا دل چٹا ہے، کیونکہ اندے دل اندر اسلام دا نور ہے، کلمے دی دولت ہے، ایمان دی دولت ہے، سونے نبی دی محبت ہے۔ فرمایا اے دل دے بڑے تگڑے نے۔ ایک بی بی آئی آ کے آندی ہے سونیا کملی والیا، سونیا محبوبہ تسی جنگ تے جا رہے ہو، لوکی بڑے تحفے لے کے آ رہے نے، بڑے مال لے کے آ رہے نے، میرے کول کچھ بھی نہیں، کچھڑ دے وچ ایک چھوٹا جا بچہ معصوم بچہ چکے ہے، کہن لگی اے بھی نال لے جاؤ، اے بھی نال لے جاؤ۔ آمینہ دلال نے فرمایا اے بی بی اسی دوران جنگ اس بچے نو سنبھالاں گے یا اسی اپنی حفاظت کران گے، اسی جنگ لڑاں گے کہ اندا خیال کران گے؟ بی بی کہن لگی ہے سونیا کملی والیا، سونیا محبوبہ میرے کول دین واسطے کوئی چیز نہیں، جوان پتر کوئی نہیں، نہ ہی میرے کول مال و دولت ہے، میں چاہنی ہاں جدوں تواڈے ول تیر آئے تسی میرا معصوم ننا جا بال اگے کر دیو، اس بچے نو تیر لگے بچہ تواڈی ٹال بن جائے، تیر دے سامنے بچہ ٹال بن جائے تے میرا بھی نام محمد دے وفاداراں دے اندر شامل ہو جائے۔ فعلم ما فی قلوبہم، رب ذوالجلال نے فرمایا میں انہاں دے دلاں نو چیک کیتا، انہاں دے دل بڑے تگڑے نے۔ جدوں سردار ابو سفیان نے اے گل کیتی تے روم دا بادشاہ کہن لگا اے بھی سچائی دی علامت ہے، ان دے اندر کوئی شک نہیں کہ سچا نبی ہے۔ اور پنجویں نمبر تے جڑا انہیں سوال کیتا یزیدون ان ینقصون یزیدون ان ینقصون، وقت بادشاہ نے کیا یزیدون ان ینقصون۔ سردار ابو سفیان میرے ال ویکھو، سردار ابو سفیان اے تے دس کہ جڑے اندے مرید نے او ود رہے نے کہ کٹ رہے نے، دن با دن زیادہ ہو رہے نے کہ تھوڑے ہو رہے نے؟ سردار ابو سفیان کہن لگیا یزیدونا یزیدونا، دن با دن ودی جاندے نے، جڑے اندے مرید نے ودی جاندے نے ودی جاندے نے۔ جدوں مکے تو چلیا تے دو جی سن سیدنا ابو بکر تے آمینہ دلال مدینے دے اندر آئے تے جدوں مکہ فتح ہویا تے او دو 10,000 دا لشکر لے کے گئے تے جدوں مکہ فتح ہو گیا واپسی مدینے دے اندر آئے تے 12,000 دا لشکر لے کے آئے۔ حجۃ الوداع دے موقع تے آمینہ دلال 1,24,000 صحابہ نو نال لے کے حج تے گئے نے۔ حج دا خطبہ ارشاد فرمایا میں قربان جاواں۔ سردار ابو سفیان کہن لگیا سچی گل ہے کہ دن با دن ودی جاندے نے مرید، ودی جاندے نے کٹدے نہیں۔ آؤ نا سونے ویرو پیارے دوستو، او کہن لگیا اے بھی سچ
سچائی دی دلیل ہے، ان دے اندر بھی کوئی شک نہیں، جڑا سچا دین ہوئے، سچا جڑا مذہب ہوئے، ان دے اندر تعداد زیادہ ہوندی ہے۔ اج بھی اسلام بددا ہی جا رہا ہے، بددا ہی جا رہا ہے، کافراں نوں ایہی تے تکلیف ہے، کافر تائیں تے آئے دن نعوذ باللہ من ذالک سونے نبی دی توہین کرتے ہیں، کیونکہ اسلام بددا ہی جا رہا ہے، اسلام غالب ہوندا جا رہا ہے۔ امریکہ دے اندر، یورپ ممالک دے اندر کئی لوگ مسلمان ہو رہے ہیں۔ ڈاکٹر ذاکر نائک دے ہتھوں 3 لاکھ تو زیادہ لوگ مسلمان ہو گئے۔ محترم بھائیو، دن با دن اسلام بڑھتا جا رہا ہے۔ پہلے نبی دے دور تو لے کے اج تک ذرا توجہ فرمانا، میں جس بات کو بیان کرنا چاہ رہا ہوں، ہرکل بادشاہ نے جدوں اے گل سنی کہن لگیا اے بھی سچائی دی دلیل ہے، کوئی شک نہیں، جڑا سچا نبی ہوندا ہے، جڑا سچا بندہ ہوندا ہے، اون دے نال جڑے مرید نے او دن با دن بدتے نے، انہاں دے اندر اضافہ ہوندا ہے۔ ذرا توجہ فرمانا، چھٹے نمبر تے جڑی اس بادشاہ نے گل کیتی، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم غیر مسلم تعریف کر رہے ہیں، غیر مسلم اپنی زبان چوں اقرار کر رہے ہیں، حقانیت دا اعلان کر رہے ہیں۔ اوتھے کوئی مسلمان نہیں، 110% مجمع کافراں دا ہے، تعریف کرن والا بھی کافر، تعریف سنن والا بھی کافر، سوال کرن والا بھی کافر، جواب دین والا بھی کافر، سنن والے بھی کافر۔ ذرا توجہ فرمانا، چھٹے نمبر تے ہرکل بادشاہ نے کہا مینوں اے تے دس هل يريد احد منهم هل يرتد، کیا انہاں وچوں کوئی مرتد بھی ہویا، کیا انہاں وچوں کوئی ایک اپنے دین تو پیچھے بھی ہٹیا ہے؟ تے سردار ابو سفیان کہن لگیا پیچھے تے کوئی نہیں ہٹیا، دن با دن ودتے ہی جا رہے نے، دن با دن ساڈے جڑے قریشی نے، جڑے ساڈے منن والے نے، او اون دے نال ملتے جا رہے نے، دن با دن اضافہ ہو رہا ہے، کٹیا کوئی نہیں، کوئی مرتد نہیں ہویا۔ 7ویں نمبر تے انہیں کہا کہ مینوں اے تے دس انہاں دے نال کوئی جنگ بھی ہوئی ہے، وہ جتے نے کہ ہارے نے؟ سردار ابو سفیان کہن لگیا کدی اسی جت جانے ہاں، کدی او جت جاندے نے۔ بدر دے اندر 313 آئے سی، اسی 1000 گئے سی، سانو جتیاں پیاں نے، انہاں او جت گئے، تے احد دے اندر اسی انہاں نو ماریا، احد دے اندر اسی جت گئے۔ آؤ نا سونے ویرو پیارے دوستو، احترام دے لائق بزرگو، سردار ابو سفیان گفتگو کرتا جا رہا ہے، ہرکل بادشاہ دے تے اثر ہوندا جا رہا ہے، ہرکل بادشاہ متاثر ہوندا جا رہا ہے، کیونکہ سامنے سچیاں گلاں ہو رہیاں نے، حقیقت ہوندی ہے، جندہ دشمن بھی اقرار کرے تعریف ہوندی ہے، جڑی دشمن کرے، جڑا دشمن بیان کرے۔ ذرا توجہ فرمانا، 8ویں نمبر تے جڑا سوال کیتا وہ تہاڈی ساڈی زندگی دے نال بھی لگدا ہے۔ 8ویں نمبر تے سوار رومی بادشاہ کہن لگیا اے سردار ابو سفیان مینوں اے تے دس اونے تواڈے سال اینے، او تواڈے نال اینے سال گزارے نے، 40 سال دا عرصہ گزاریا ہے، اس تو بعد اونے نبوت دا اعلان کیتا ہے، کیا اونے زندگی دے اندر کدی جھوٹ بھی بولیا ہے؟ کیا اونے زندگی دے اندر کسے دی امانت دے اندر خیانت بھی کیتی ہے؟ سردار ابو سفیان کہندا ہے میرا دل کرتا سی میں جھوٹ بولاں، لیکن میں کیا میرے قریشی جڑے پیچھے کھلوتے نے اے کہن گے ایڈا وڈا سردار ہو کے جھوٹ بول رہا ہے۔ کہن لگیا پھر میں اپنی زبان چوکیا کہ اسی تے اونوں ساری زندگی صادق الامین پایا ہے، سچا پایا ہے، امانت دار پایا ہے۔ آؤ نا سونے ویرو پیارے دوستو، احترام دے لائق بزرگو، 9ویں نمبر تے او ہرکل بادشاہ کہن لگیا اے سردار ابو سفیان مینوں اے تے دس کہ اے جڑا نبی ہے انہیں کدے تواڈے نال وعدہ خلافی بھی کیتی ہے؟ سردار ابو سفیان کہن لگیا وعدہ خلافیاں بھی اسی کردے آئے ہاں، جھوٹ بھی اسی بول دے آئے ہاں۔ انہیں کدی بھی مسلمانہ دے نبی نے جنوں محمد
الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جاندہ ہے، کدے بھی وعدہ خلافی نہیں کیتی، نہ انہ دے خاندان اندر کدی وعدہ خلافی ہوئی ہے، نہ انہیں کدی وعدہ خلافی کیتی ہے، نہ انہ دے خاندان والے جھوٹے نے، نہ ہی انہیں کدی جھوٹ بولے ہے۔ اے تے کعبے دے متولی نے، اے تے نبوت تو پہلے بھی کعبے دی خدمت کرن والے، اللہ دے گھر دی خدمت کرن والے، انہ دا خاندان بڑا پاکیزہ ہے۔ ہرقل بادشاہ اور زیادہ متاثر ہو گیا۔ آؤ نا 10ویں نمبر تے آخری سوال جڑا اس رومی بادشاہ نے کیتا ہے، انہیں کیا مینو اے تے دس ماذا یامرکم، ماذا یامرکم، اندہ منشور کیے اے حکم کیڑی چیز دا دیندا ہے؟ ہرقل بادشاہ کہن لگیا سردار ابو سفیان اندہ منشور کیے، اے کرنا کی چند ہے، اندہ مقصد کیے، اے کیڑی چیز دا حکم دیندا ہے؟ تے سردار ابو سفیان للکار کے آندہ ہے اے رومی بادشاہ، میں اگر سچی گل کراں تے اندہ میں منشور تیرے سامنے بیان کر دیاں۔ اندہ ایک ہی منشور ہے، اعبد اللہ وحدہ، اعبد اللہ وحدہ، اعبد اللہ وحدہ، اندہ کہ ایک اللہ دی عبادت کرو، کسے حبل دی پوجا نہ کرو، عزا دی پوجا نہ کرو، کسے لات منات دی پوجا نہ کرو، غیر دے سامنے سجدہ نہ کرو، اے صرف آندہ ہے ایک رب دی عبادت کرو، ایک اللہ دی طرف بلندہ ہے۔ آندہ ہے لات منات تو جان چھڑا لو، کوئی نفع دا مالک نہیں، کوئی نقصان دا مالک نہیں، ساڑھے جڑے 360 بت سن اونا دی اے نفی کردہ ہے، اے صرف ایک رب دی طرف بلندہ ہے۔ اے آندہ ہے ایک اللہ دی عبادت کرو، تے جڑے اندے مرید نے وہ بھی ایسے کلمے تے اپنی گلے کٹوا دیندے نے، اپنی جان نچھاور کر دیندے نے، اسی جنہ بھی ظلم کرنے آئے پر او بھی آندے نے اعبد اللہ احد، اعبد اللہ احد، اعبد اللہ احد، ہے ایک ذات واحد عبادت کے لائق، ہے اسی کی سرکار خدمت کے لائق، ہے اسی کے فرما اطاعت کے لائق، مبرک شرکت سے اس کی خدائی، نہیں ہے اس کے آگے کسی کو بڑھائی۔ قل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ حق ہوندا ہے جنوں غیر مسلم ہی تسلیم کرن، الحق ما شہدت بہ الاعداء، سونے نبی دیاں تعریفاں غیر مسلمان نے بھی کیتیاں نے، ایویں نہیں فرانس والے کتے حرام دے سونے نبی دی گستاخی کر دے۔ حرام دے میں تاں لفظ بولیا اوتھے 70% جڑی آبادی ہے نا تحقیق دے مطابق اور ہمدیاں دی ہے 70%، تائیوں نبی دی گستاخی کر دے نے۔ انہوں نے جدوں ویکھیا نا کہ اسلام بہت زیادہ پھیل رہا ہے، وہ جڑی با پردہ خاتون جن نے 4 سال مجاہدین کو اثر لیا ہے، وہ جدوں لین لگی ہے با پردہ ہو کے جہاز تو تے اونا فرانسیسی صدر گیا ان دے استقبال واسطے کہ میں انہوں وصول کرائندہ استقبال کرائندہ حوصلہ بلند ہوئے گا، انہیں آکھیا پیچھے ہٹ جا، مینوں ہاتھ نہ لگائیں، اور پہلی روایتہ ختم ہو چکیاں نے، میں محمد عربی دی غلام بن چکیاں، میں با پردہ خاتون ہاں، مینوں کسے غیر محرم دا ہاتھ نہیں لگے گا، میں اسلام تو متاثر ہو چکیاں۔ پھر انہوں نے گستاخی دی، انہوں نے جسارت کی تھی۔ محترم بھائیو، حق ہوندا ہے جنوں غیر مسلم ہی تسلیم کرن، جنوں دشمن ہی تسلیم کرن، انہاں کولوں برداشت نہیں ہویا۔ پھر انہاں نے سونے نبی دی گستاخی کی تھی، پاویں جنیاں مرضی گستاخیاں کر لین، ورفعنا لک ذکرک،
اللہ نے فرمایا سونیا اسی تیرے ذکر نو بلند کر دیتا ہے، او تھاں ہی نہیں جتھے سونیا تیرا نام نہیں، اے سارے مٹ جان گے، اے سارے مر جان گے، اے سارے جہنم دا بالن بن جان گے جڑے تیرے دشمن نے، انہاں دی نسل مٹ جائے گی، پر اے سونیا اسی تیرا نام بلند رکھنا ہے، قیامت تک بلند رکھنا ہے، اور جنت دے اندر بھی تیرا ہی چرچا ہوئے گا۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ قُلْ إِنَّمَا أَعِظُكُمْ بِوَاحِدَةٍ أَن تَقُومُوا مَثْنَىٰ وَفُرَادَىٰ ثُمَّ تَتَفَكَّرُوا۔ آمینہ دلال توحید دا آواز کردے نے لوکاں نو، نیکی دی دعوت دیندے نے، تے جدوں لوکی نہیں تسلیم کردے اللہ فرماندے نے چیلنج کر دیو، انہاں نو کہہ دیو کہ کوئی ایک خامی تے میری بیان کرو، کوئی ایک عیب تے بیان کرو، کوئی ایک نقص تے بیان کرو، کوئی ایک میرے اندر غلطی، کوئی ایک خرابی تے بیان کرو۔ محترم بھائیو اسی اس سونے نبی دے امتیاں، تے آخری میں پیغام جڑا دینا چاہنا، اسی اس نبی دے امتیاں جن دی سچائی تو کافر جڑے نے متاثر ہو کے کلمہ پڑھتے رہنے۔ اج اگر کسے کافر دے سامنے اسی دعوت دئیے کہ تو مسلمان ہو جا، ساڈے اندر فلاں فلاں کام نے، کافر آندا ہے تو جھوٹ بولنا چھڑ دے، تو وعدہ خلافیاں کرنیاں چھڑ دے۔ یقین جانو یورپ ممالک دے اندر دوست احباب بیان کردے نے جنیاں پاکستان دے اندر خرابیاں موجود نے، جننے اسی لوکاں نو دال لنے یا جھوٹ بولنے یا جنیاں وعدہ خلافیاں اسی کرنیاں، امانت اندر خیانت اسی کرنے ہاں، کافر نہیں کردے، وہ وعدہ خلافی نہیں کردے، وہ امانت دار نے، وہ جھوٹ نہیں بول دے، وہ شرمندہ ہوندے نے ساڈے اسلام ول ویکھ کے، آندے نے اسی کیڑے اسلام نو جتھے دھوکا ہے جتھے جھوٹ ہے، ساڈا کردار ہی انجدا ہو چکے ہے۔ ذرا سوچو اسی کس نبی دے امتی ہاں، ذرا دیکھو کہ اسی کیڑی سرکار دا کلمہ پڑھیا ہے جن دے بارے غیر مسلم جن دی تعریف کردے سن، صادق الامین آندے سن۔ آج تو بعد اگر سونے نبی دا اسی کلمہ پڑھیا تے دل اندر اللہ نال وعدہ کر لو کہ اسی انشاءاللہ تعالی سونے نبی دی سیرت اپناواں گے، سچ بولاں گے، وعدہ خلافی نہیں کراں گے، جھوٹ نہیں بولاں گے، دا نہیں لاواں گے، فراڈ نہیں کراں گے۔ محترم بھائیو 4-5 بندے گئے تبلیغ واسطے، جرمن دے اندر رل مل کے پڑھے لکھے بندے سن، تبلیغ واسطے کہ ایک دوست سے وہ ساڈا ہے تے غیر مسلم ہے لیکن متاثر بڑا پیار کردا ہے، سانو کھلاندا پلاندا ہے، اونوں جا کے دعوت دئیے۔ آندے نے کہ اسی اون دے سامنے جدوں رکھیا نا دین، اسی آکھیا یار تو کلمہ پڑھ لے، تو بڑا اچھا ہے، تیریاں ساریاں صفتاں مسلماناں والیاں نے، تیرے اندر بڑی سانو اسلام دی خوشبو آندی ہے، کاش کہ تو کلمہ پڑھ لویں مسلمان ہو جاویں۔ وہ آندا ہے کہ تسی مسلماناں دیاں 4-5 دکاناں دکھاؤ تے ساڈے کافر جڑے نے انہاں دیاں وی 4-5 دکاناں ویکھ لو، تے مسلماناں دیاں دکاناں چ تانوں دا نظر آئے گا، 2 نمبری نظر آئے گی، دھوکھا فراڈ نظر آئے گا، تے ساڈے جڑے کافر لوگ نے جنہاں نوں تسی آندے ہو کہ غیر مسلم نے، انہاں دیاں دکاناں ویکھ لو، اوتھے تانوں 2 نمبری نظر نہیں آئے گی۔ میں کہڑے حساب نال کلمہ پڑھا مینوں دسو تے صحیح۔ محترم بھائیو اے شرمندگی نہیں ساڈے واسطے، اسی کادے سونے نبی دے غلام، دعا کرو دل نال دعا کرو اللہ سانو سونے نبی دا سچا امتی